زنا سوکھا ہو گیا. میں اگلے دن لودرا تقریر پیا کرنا، بابا حاجی تاجن شیر دا دربار ہے، جھنڈیر قوم دا مرشد ہے. اس نے دربار تے میں تقریر کیتی، قسم خدا دی مجمع چو ایک بندے چٹ لکھ کے میرے گلی، اس نے اپنے درد بھرے الفاظ لکھے. اس آخیا میں اس علاقے دے اساں زمیندار لوگ آ، کھاندے پیندے ہاں، ہر پاسے عزت سی ساڈی علاقے ساڈی شامت، اساں اپنی دھی نوں پڑھانا شروع کر دیتا سکول ہے. اتوں نکلی پڑھتی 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 پہنچ گئی یونیورسٹی. ابا نال رہا، ہاسٹل نہیں سی ہوں، باقی پاسے نال ہوں سی. اتوں فارغ ہو کے ساریا سندا لے کے جدو واپس آئیے اساں شادی کیتی ہے. ہوں پتہ لگا 1.5 سال بعد، ساڈے شادی کرن تو 1.5 سال بعد پتہ لگا کہ وہ تو ویاہ پیچھے کر چکی سی. میں چٹ لکھیے میں مجمے دے وچ بیٹھا وا تاکہ پڑھ سنا، ہو سکتا ہے قوم سکولوں تے بچ جاوے. اگر اس واقعے دے میں 1000 گواہ نہ پیش کرا بستی ملوک دے نال، میری زبان وڈ کتے آگے پاچھو. تکبیر